ایران ڈیل چاہندا اے، پر بولن توں ڈر رہیا اے۔ ایرانی قیادت ڈیل توں انکار کرے گی تاں ساڈے ہتھاں توں مرے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے واشنگٹن وچ تقریب وچ خطاب کیتا۔ آکھیا، ایرانی قیادت نوں ڈرا کے ڈیل توں انکار کیتا تاں مارے جان گے۔ ایران وچ کوئی وی نہیں جو سپریم لیڈر بنن لئی تیار ہوئے۔ اک نے آکھیا کہ میں سپریم لیڈر نہیں بننا چاہندا، ایویں ٹھیک ہاں۔ اسیں دنیا وچ اٹھ جنگاں روکیاں نیں، اک جنگ جت وی رہے ہاں۔ امریکہ نال کوئی مذاکرات نہیں ہو رہے۔ امریکہ ایران دے خلاف جنگی اہداف حاصل کرن وچ ناکام رہیا۔ مختلف ثالثاں دے ذریعے پیغام بھیج رہیا ہے۔ پیغامات دا مطلب مذاکرات نہیں ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے سرکاری ٹی وی نال انٹرویو وچ آکھیا، امریکہ نال براہ راست مذاکرات دا کوئی ارادہ نہیں۔ ایران جنگ دا خواہاں نہیں، تنازعات دا مستقل خاتمہ چاہندا ہے۔ پڑوسی ملک خود نوں امریکہ دی جنگ توں دور رکھن۔ اسیں دکھا دتا ہے کہ کوئی وی ملک ایران دی سلامتی نوں نقصان نہیں پہنچا سکدا۔ امریکہ اک ملک نال مل کے ایرانی جزیرے تے قبضے دا منصوبہ بنا چکیا ہے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے انکشاف کیتا۔ آکھیا کہ امریکہ اگے ودھیا تاں خطے دیاں حساس تنصیبات تے حملے ہون گے۔ ساڈی خطے وچ تمام امریکی حرکات تے نظر ہے۔ اودھر خارک جزیرے تے حملے دا خطرہ، ایران دیاں تیاریاں شروع، بارودی سرنگاں دی تنصیب شروع کر دتی گئی۔ امریکی میڈیا دا دعویٰ، آکھیا جزیرے تے وڈی تعداد وچ راکٹس دی کھیپ پہنچا دتی گئی ہے۔ امریکہ ولوں ایران نوں فیر وڈا حملہ کرن دی دھمکی۔ ترجمان وائٹ ہاؤس دی میڈیا بریفنگ، آکھیا ایران نوں غلط فہمیاں توں بچنا چاہیدا ہے۔ پاکستان وچ امریکہ ایران مذاکرات تے قیاس آرائیاں نوں سرکاری موقف نہ سمجھیا جائے۔ ایران نال کون مذاکرات کر رہیا ہے، نہیں دس سکدی۔ ایران نے شکست تسلیم نہ کیتی تاں ٹرمپ ہور نقصان پہنچاؤن لئی تیار نیں۔ ایران سمجھن توں انکاری ہے، ہن توں اگے جنگ ہی ہوئے گی۔ مستعفی انٹیلیجنس چیف دے الزام دی وی تردید۔ ٹرمپ دی شی جن پنگ نال 14 توں 15 مئی نوں بیجنگ وچ ملاقات ہوئے گی۔ جنگ بندی صرف ساڈیاں شرطاں تے ممکن ہے۔ ایران نے پنج شرطاں تے دتیاں امریکی تجاویز مسترد۔ ایرانی سرکاری میڈیا دے مطابق سینئر ایرانی سیکیورٹی اہلکار نے آکھیا کہ ایران دے جنگ وچ ہوئے نقصاناں دا ازالہ کیتا جائے۔ ایرانی وزارت خارجہ دا کہنا ہے کہ ایران تے امریکہ وچ براہ راست کوئی رابطہ نہیں ہویا۔ مختلف ملکاں نے مذاکرات وچ ثالثی دی پیشکش کیتی ہے۔ خاتم الانبیاء مرکزی ہیڈکوارٹرز دے ترجمان ابراہیم ذوالفقاری دا کہنا ہے کہ اپنی ناکامی نوں معاہدہ قرار نہ دیو، اسیں تہاڈے ورگے نال سمجھوتا نہیں کراں گے۔ ایران نے اسرائیل تے کلسٹر بمباں دی بارش کر دتی۔ کریات شمونہ شہر نوں کلسٹر بم نال نشانہ بنایا گیا۔ تل ابیب وچ فوجی مراکز نوں نشانہ بنایا گیا۔ ایران دا امریکی F-18 جنگی طیارے نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ ایرانی میڈیا نے امریکی F-18 جنگی طیارے نوں نشانہ بناؤن دی فوٹیج جاری کر دتی۔ تل ابیب وچ کئی عمارتاں تباہ، سائرن وج اٹھے۔ اسرائیلی وزارت صحت دے مطابق 24 گھنٹے وچ 200 زخمی اسرائیلیاں نوں ہسپتال لیایا گیا۔ ایرانی بحریہ نے امریکی بحری بیڑے ابراہم لنکن نوں نشانہ بناؤن دی ویڈیو جاری کر دتی۔ اسرائیل تے امریکہ دی ایران تے بمباری جاری۔ صوبہ البرز وچ رہائشی عمارت تے حملہ، 18 افراد زخمی۔ تہران دے رہائشی علاقے تے اصفہان وچ بازار تے بمباری کیتی گئی۔ درامین شہر وچ 12 افراد شہید، درجناں زخمی۔ اصفہان وچ بمباری نال دکاناں تے مارکیٹاں تباہ۔ تہران وچ کروز میزائل تیار کرن والی فیکٹری نوں نشانہ بنایا گیا۔ لبنان تے اسرائیل دے تازہ حملیاں وچ 22 افراد شہید، 153 زخمی۔ لبنانی وزارت صحت دے مطابق اسرائیلی حملیاں وچ ہن تک 1094 افراد شہید، 3000 زخمی۔ تے اسرائیل دا وسطی غزہ وچ وی ڈرون حملہ، دو فلسطینی شہید۔ تے کراچی دے علاقے گلبرگ دے نالے وچ گڈی ڈگ گئی، ڈرائیور زخمی۔ کرین دی مدد نال زخمی ڈرائیور نوں باہر کڈھ لیا گیا۔ اہل علاقہ نے نالے نوں بند کرن دا مطالبہ کیتا۔ آکھیا نالے وچ پہلے وی کئی بچے ڈگ چکے نیں، پر انتظامیہ دی طرفوں نالے نوں بند نہیں کیتا گیا۔